الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ والا ابائیہ فی حاضہ الساعت وفی کل ساعہ من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقت ون وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی اللہ محمد و آل محمد کریم اللہ مجلس عزا قبول فرما میرا اللہ ذکر دواستی جتنے ہاتھ مظلوم دے ذکر اس بلندن کہیں کمینے دے محتاج نہ ہوا عزت آل محمد دے صدقے جتنے قدم ذکر چل کے آئین قدم قدم عبادت شمار فرما ہر قدم تے حاضرین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما بانیان مجالس میرے بھائیان دا پرخلوص اہتمام لنگر نیاز خرچ اخراجات اپنے دربارج عبادت شمار فرما میرا اللہ اس دے بدلے انانو عجر عظیم عطا فرما ذکر دا ثواب میرے بھائی دی والدہ اور ہمشیرہ دے روح و احسال فرما اور باقی نہ دے خاندان دے جتنے فرد اس دنیا تو ٹر گئے مالک سب دی بخشش فرما میرا اللہ حاضرین دے مرحومین دے درجات بلند فرما جنہاں دے فاتحہ پڑھنا اللہ کوئی نہیں مالک انہاں دی بخشش فرما عزداری مظلوم کربلا دی محافظت فرما ملک پاکستان دی حفاظت فرما سوائے غم حسین دے دنیا دے ہر غم تو محفوظ فرما ذکر دا واسطی میرا اللہ تائیں کہیں عزدار رو موت نہ دے میں جے تائیں بھیڑ تے بھرا دی زواری نصیب نہ ہو جنہیں لوگ حج و زواری واسطے سکھ دن حج و زواری نصیب فرما اس نازک دور ہر شریف دی عزت محفوظ فرما جو بیمار کربلا دواستی صحت کلی عطا فرما جو بے رزقن رزق عطا فرما جو بے گھرن گھر عطا فرما جو بے جرم قیدین واسطیوں قیدی دا جن دی زندگی قید مکا گئی ویسے تو قید ڈھیر ساری ان قیدی دا واسطے جائیں 14 سال کھڑ کے قید نبھائی اتنے بے جرم قیدی ان قیدہ رہا فرما میرا اللہ تے واسطے ہی حسین دی خالی جھولی دا جڑی 2 قبران بنا باہلیا ایک تے ہاتھ رکھ کے دیا ہی اے میرے علی اصغر دی قبر ہے بھئی تیرو کے ہاتھ رکھ کے دیئے یہ میری معصومہ دی قبر ایک تیر ہاتھ رکھ کے رو کے دیئے انہوں حرمل دا تیر کھا گیا بھئی تے ہاتھ رکھ کے رو کے دیئے میری یو دھیئے جنہوں شام دے زندان کھا گیا اے او بی بی جن دی زندگی تھوڑی تے دکھ ڈھیر مالک اللہ انسان دا واسطے جڑیاں جھولیاں سکھدیاں حسین دے ماتمی نمازی تے عزدار بچڑے عطا فرما جنہوں نے اتنی زندگی دراز فرما ماں باپ دا فرما بردار بنا او بسم اللہ باب وارث حقیقی امام زمانہ دے ظہور تاجیل فرما اس قابل بنا امام دی زیارت مشرف و سگید و دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو اللہ بسم اللہ آئے کوشش کرو جڑے ہاتھ بدی بیٹھے ہو عبادت سمجھ کے صلوات پڑھو
میں پڑھ کے کوشش کرو جڑے ہاتھ بدی بیٹھے ہو عبادت سمجھ کے ہاتھ کھول کے صلوات پڑھو میرے بعد انتہائی واجب الاحترام سیدزادہ بابا مدثر نیاز شاف بیل مالک انہاں دی زندگی دراز فرما میرے تو بعد پڑسن اور میرا دل لے میں اپنے ٹائم میں نوکری میں دیوان جی میں نمازی نماز پڑھ دے جڑے ہاتھ بدی بیٹھے ہو تو دی توجہ ہوئے میں 4 سطرہ تو حوالے کرنا چاہ میں پیادہ عجب زمانے تے شور لگ دے ذہین بندہ بور لگ دے چاچا سائیں یزید بنن تے کچھ نہیں لگ دا حسین بنن تے زور لگ دے حیدری یا علی عظمت حسین تے بلند آواز نال صلوات پڑھو چونکہ مجلسہ نہیں کسرت ہے باوے اور ہی پڑھنے جا کے میں نے پتہ ہے عباس پورا سا حضری دے کے دن رات دیا مجلسہ مالک ڈیوٹیاں قبول فرما آخری ہفتہ چیلم دا تے بڑے راشن تو کوشش کرو اچھی صلوات پڑھو میں عبادت شروع کرنا چاہتا اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم اچھی صلوات آواز تھوڑا شعبی بریک کر ذرا عظیم ثواب ہے قرآن دی ابتدا تے اچھی صلوات پڑھو الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین پاکاں دی عظمت بلند صلوات الصلاة والسلام مولا حسان المعصوم المسموم والحسين الغريب مظلوم المقتول المذبوح من الكفار في الارض کربلا یوم عاشوراء چھٹی کے بیمار دیوں ویلے جڈاں گھاس کڑیاں دے پائے گئے زندان دے در تے کل قیدی نقصان گنے دے رہ گئے وطن دعا واسطے حاضری بابا سائیں زنجیر لہ گئے نشان نل تھے کڑیاں لہ گئیاں گھاس رہ گئے دین دے پردے انہیں بھائی آیت مکان واسطے میں پیادہ چھٹی قید بیمار دیوں ویلے وہ جدہ گھاس کڑیاں دے پائے گئے زندان دے باہروں کل قیدی نقصان گنے دے رہ گئے بندہ دے میں چہلم دی مجلس تے آیا میری آج لئی آئی سر چاہت ویکھ میرے پاس روئیں دی گل جے کو کفن سجاد پوا نہیں سگیا انہی قبر تے آن کے بہ گئے ریا باکر اہدا اٹھی ویکھ معصومہ تیرے ویر دے زیور
لائے گئے اٹھی ویکھ معصوما اچھا بابا میں نوکراں بھائی میں نوکراں قبولیت علی مجلس دیاں دے پردے سلامت ہونی جے کو کفن سجاد پروا نہیں سگیا اندی قبر تے آن کے بہ گئے ریا باکر آہدہ اٹھی ویکھ معصوما تیرے ویر دے زیور عابد کو رات روا گئے بازار شام ایک واری آنکھ چاہائے شام جتنے بندے حسین دی بہن مکان دے منائیو ہاتھ بدی کھڑا دعا پہ مقداروں دیوں یکھی نال آمین آنکھیں شالو بھرا نہ مرے جیندے روان علی بہن ہوئے بابا صحیح ہو جنازے چنگے نہیں لگ دے جنہ جنازے تے دھیاں دے وینا وے دوجی دعا پہ منگدہ آمین ضرور رکھیں اللہ دی کائنات چو دھیاں نمرین جیندے پہ کے غریب ہوئن تریجی دعا پہ منگدہ شالو بہن نمرے جیندہ بھیرا غریب ہوئے گگڑے آلیوں ممبر دی قسم شام دا زندان آئی زخمی اتھاں تے زخمی بہن دا جنازہ چائی ودائی کڑیاں لے ہاتھ جوم کے آدائی نراز نہ ہوئے مدینے مرے تینو سونا کفن پوائیاں آدائی نراز نہ ہوئے سجاد نو شام کھا گئی ہے آئے کر چھوڑیں بھائی زندگی دا نہیں پتا ہاتھ نہیں بننے بابا میں نو کر رہا دیاں دے پردے انہیں بھائی کڑیاں لے ہاتھات زخمی کنالی بہن دا جنازہ رکھی ودائی زیور جم کے آدائی نراز نہ ہوئے مدینے مرے تینو سونا کفن پواوا آدائی مدینے مرے تیرے مرن دا مول پوے نراز نہ ہوئے میں ایو کچھ پھرداں ممبر دی قسم تائیں تو شام اچ دعا مانگ کے آدائی میرا اللہ میں نو موت دے میں سجاد مر ونیا بھراد زیور چوم کے آدائی موت اپنی نہ مانگ مانگ دعا شالا بھین مر ونیا زیور جم کے آدھی آئی بسم اللہ میں نوکر ہوں بابا بی بی آدھی آئی سجاد مانگ دعا بھین مر ونی
یا دادا تے بہن تو مرن دی دعا کیوں مگ دیئے کڑیاں لے ہاتھ بدھا کے دیئی دسا اے شام تے میں زخمیاں بی بی آدھی آئی سجاد میں شام مر ونیا میرا میت تو بھرا چیسے آدھی اے دسا قیدی ویر تو مر گیا تیرا میت کون چیسی آدھی آئی میرا سفران دا تھکا ہے سجاد بھین کنڈے ایک ایسا عبادت مکمل میں اسے مکمل کروں واسطے ایک دو شعر قصیدے دے انتہائی تبرکن میں صاحب پڑھ کے ممبر باوے اور اندے حوالے جلدی کر بابا ٹائم بچا سارے مومنانو یا علی مدد اللہ امام حسین توڑے بچیاں دی زندگی کرے سیدہ توڑے پاک رزق بطول دے پتران دا حصہ ہے خوم سمیت مدد کرو چھوٹے چھوٹے بچیں اللہ زوار صاحب دی زندگی کرے بآواز بلند صلوات اللہم صلی اللہ محمد و آل محمد صلوات اچھی آواز نل پڑھو جنی قائم نماز علی ہوئے ان دی خضر تو بعد زندگی ہوئے جنی قائم نماز علی ہوئے ان دی خضر تو بعد زندگی ہوئے ان کو آدھی موت مسلح تے یا زندگی باؤں بئی ہوئے ہتھ جے ہے لری اے آئلی صلوات اچھی آواز نل پڑھو جڑے ہاتھ بدی بیٹھے ہو صلاح ہے پڑھا چکا سیدھا پچھلے ہوں تو آدھا پروگرام ہی ہے چلو قصیدے علی صلوات پڑھو چاہ بادشاہ روم نے خط لکھیا تیرے تے میرے امام نو فرمایا تو سا اپنا نمائندہ بھیجو میں اپنا بھیجے نہ کوئی سوال کرنے نہ اس اپنے کمینے ابن کمینے نے پتر نو بھیجیا کائنات دے عظیم امام نے جناب امیر حسن علیہ السلام ہو گیا اس درباریوں نے حکم دیتا جڑا حسن بادشاہ آوے کہیں کرسی نہیں دے ونی جڑا کائنات دا عظیم امام پہلا قدم دربار چایا روب امام دا اتنا اثر آئی اس کمینے تو کرسی چھوٹ گئی اٹھی کھڑا درباریاں ڈٹھا انہاں آکھے تو تسانو رکینا ہے کرسی نہیں دیونی آپ اٹھے اکھلیں پہلے میٹنگ کیتی ہو یعنی جنا حسن بادشاہ آوے کہیں کرسی نہیں دیونی میریاں جائیداداں میرے رقبے میرا بینک بیلنس میریاں کوٹھیاں میریاں کاراں میرا ذکر کرنا ہے بس میرا ہی تذکرہ کرنا ہے تاں ان لوگوں نے تذکرہ شروع کیتا ایک کمینہ ویک کیا دے سارے میرے ذاکرن میرا ذکر پہ کر دن اے رقبے جائیداداں کوٹھیاں بنگلے کاراں سارا کچھ میرا ہی اور میرے ذاکرن میرا ذکر پہ کر دن تیرا ہی کوئی ذاکر ہے جڑا کائنات دے عظیم امام نے اس کمینہ نو جواب دیتا دلہ دے میں قصیدہ سناؤں پچھلے ہوں صلوات اچھی پڑھو جناب نو قصیدہ شاید مولا فرمایا رقبے چ میرے قبضے چ میرے رقبے چ میرے قبضے چ میرے رقبے چ میرے قبضے چ میرے اے عرض و سما ہے میری حکومت جتھوں تائیں خدا ہے اس کہ میری حکومت اے رقبے میرے جائیداداں میریاں کائنات عظیم امام اس دے پاس بیٹھ کے پہ فرمے دل رقبے چ میرے قبضے چ میرے رقبے چ میرے قبضے چ میرے عرض و سما ہے
عرشے اولا تائیں تحت سرات عرشے اولا تائیں میری نگاہ کائنات ساری ہتھیلی نما ہاتھ اٹھے ہے لری مولا فرمایا کائنات ساڑھے سامنے انہیں جیوے میری ہاتھ دی ہتھیلی ہے اس کمینے آکھیا اے میرا ذکر پہ کر دیں اے سارے میرے ذاکرن تیرا ہی کوئی ذاکر ہے تدسا عظیم امام نے چہرے تے جلال آیا اس کتے دی آنکھ چکھوا کے تے فرمائن دے خود بن کے ذاکر دن رات کر دے اللہ بھی ساڑے تے صلوات پڑھ دے علی اللہ بولے حیدری زندگی ہوئے ایسا کہ سارے میرے ذاکرن میرا ذکر پہ کر دیں تیرا ہی کوئی ذاکر ہے تدسا عظیم امام نے اس کتے دی آنکھ چک پا کے پہ فرمائن دیں خود بن کے ذاکر دن رات کر دے اللہ بھی ساڑے تے صلوات پڑھ دے خود بن کے ذاکر دن رات کر دے اللہ بھی ساڑے تے صلوات پڑھ دے میری نسل آلہ میری اصل آلہ میری نسل آلہ میری اصل آلہ پیو مرتضی ہے نانا محمد ماں سیدہ ہے زندگی ہوئے اللہ اکبر یا رسول اللہ سلامت رہو تھوڑی زندگی ہوئے مولا فرمایا میں حسن چاہوانا دن نو رات رات نو دن مشرق نو مغرب مغرب نو مشرق کر رہے ہیں میں حسن چاہواں مرد نو عورت عورت نو مرد میں آدھی چوک بندے نو سختی پٹیا اٹھے آیا دے حسن خدائی داوے کائنات دے عظیم امام دے چہرے تے جلال آیا ممبر دی قسمے اے دے پاس دیکھ کے پہ فرمائن دائے تو کہیں دی تھی تو کہیں دی جائیے نبی شرم آندہ کیوں مردان چ آئیے ہاتھوں جے حیدری یا علی جنس تبدیل ہوئی امام دا فرمان آئی کائنات عظیم امام دے پاس ریٹھا تے مسکرا کے پہ فرمائن دینو تو کہیں دی تھی تو کہیں دی جائیے نبی شرم آندہ کیوں مردات آئیے بن گھر تو اپنے شوہر کو اپنے بن گھر تو اپنے شوہر کو اپنے حلیہ بکھا ہے جڑا سا کو بھونکے اندیے سزا ہاتھوں جے آخری حلالی نہیں ہے دری بس بھائی ٹائم ہویا تو پڑھا ہاں حکام بابا ڈھیر دیر نہ بہاواں وسدی آئی عرشاں تو کھانے آنے آئے نلین جوڑن آلے دنام عباس آئی
وکھری اجڑی ہے کوئی نکھڑ کے رلی ہے ایک دی قبر شام بئی دی لاہور آئے کر چھوڑے زندگی دا نہیں پتہ وقت سال بعد 27 چلم نصیب ہو سی جیندے انو جیندے پہ مل سن اچھا بابا میں نو کراں نویر مرا کے ترائے بھینی وٹور شام دے پاسے گئیاں انصار پتران دے نیزیاں تے او تلے ماواں ٹر دیاں رہی اکھائے شام نو کریں بابا بسم اللہ بھائی قبول ہو گئی مجلس مولا میرے بھرا دی پھوڑی قبول فرماوے انصار پتران دے نیزیاں تے او تلے ماواں ٹر دیاں حکم دی تعمیل اچھ دو وین ممبر عزت آلے محترم سیدادے دے حوالے وہاں سار پتران دے نیزیاں تے او تلے ماواں ٹر دیاں سوکھی آئیے اگلا وین سنے جڑا ماتمی ہے رب جانے کئی مجبوری تو وہ بازار دے ویچ جھان پئیاں وہ ودایا بید آنکھیں ویکھ باکر وہ ہے نجینیاں یا مار مارے گئیاں بسم اللہ بھائی قبول ہو گئی مجلس بس بھائی 2 منٹ میرے پاس سے ویکھ اچھا بابا میں نوکر نویر مرا کے ترائے بھینی وٹور شام دے پاسے گئیاں انصار پتران دے نیزیاں تے او تلے ماواں ٹر دیاں ہاتھ نہ بان میں نوکر بھائی قبول ہوئی پھوڑی مالک تنے مرحومین دے درجات بلند کرے رب جانے کئی مجبوری تو وہ بازار دے ویچ جھان پئیاں وہ ودایا بے دیا کھے ویکھ باکر وہ ہے نجینیاں یا مارے شام سوکھی نہیں گزری تائیں تدھیاں بھیننا رلا کرونے ودے رلی اتنی علی دی دھی نہ پردہ سارا بازار 2 منٹ میرے پاس سے ویکھ عزت آلے سیدادے دے حوالے ممبر کروں ذکر دی قسم نہ پردہ جو کیویں گزری بس اتنا پردہ اتھا کھڑی ہے جتھا ون دے لیک نائی جتھا بھراوال نال نہ سونا بابا سائیں اتھا بھر جائیاں نالا کھڑی جتھا بھراوال نال نہ سونا اتھا بھر جائیاں نالا کھڑی قاتل نام تو رس دے رہے سیدے آدھا جتھا برکے نال نہ سامنا اتھا چادر لٹا کے آکھڑی آدھی آئی چادر دیا میں علی دی دھی ہائے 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 بسم اللہ بھائی میں نوکراں ختم ہو گیا بازار نہ پردہ جو کی میں گزری بس اتنا پردہ آکھڑی دربار میں نو ممبر دی قسم انام تو رس دے رہے چپ کر کے دے دیاں رہیاں علی دیاں شریف دیاں میں نو ممبر حسین دی قسم اور جتنے ماتمیاں وکھائے میرے پاس ہے ایک کمینہ انام تو رس دے رہے چپ کر کے کھڑیاں رہیاں انام لائے کئی ویندے رہے واتی وے دھیاں رہیاں ایک ایو جی قاتل آئے جائے انام زمین تے سٹا یاد کام ڈھیرے انام تھوڑے کتے دا پوترا حساس کیا دائی کہڑا کام کی تائی جو انام زمین تے سٹیئی اے
بغیرت ہس ہس کے دے پاس لے کے آدائی ہے کہ اکبر نہیں ہو میں قتل کیتا وہ یوں دے پیو دی کمر جھگائی ہے وہ 9 لاکھ دے ویچوں دے بڑھڑے پیو تو میں پوتر دی لاش لاش جوائی ہے آدائی جواب دے میری بینائی موک گئی بسم اللہ بسم اللہ بسم اللہ بھائی میں نو کرا دیاں دے پردے سلامت ہونی او 9 لاکھ دے سامنے بڑھڑے پیو تو یوں دے پوتر دی لاش لاش اگلا لفظ سنے جڑے ماتمی بیٹھے ہو بھائی بس سنے دا پیا ایک کمینہ آگئے میرے ظلم دا وکے اندازہ کر سے وہ میں پیو تو سانگ چھکائی ہے وہ جیڑی سبر جویر تو وات گئی آئی میں چھتری شہر